کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ الحمدللہ العلی الکبیر والصلاة والسلام علی البشیر والنذیر الذی اسمہ مکتوب فی القرآن والتوراۃ والانجیل ارسلہ اللہ تعالی بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اندی شان کدے بھی نہیں مکنی، اندی شان کدے بھی نہیں مکنی، کورے کاغذ تے ردیاں مک گئیاں، اندی شان کدے بھی نہیں مکنی، کورے کاغذ تے ردیاں مک گئیاں، اوتھے قلم دواتا نو کون پوچھے، اوتھے قلم دواتا نو کون پوچھے، جتھے چل دیاں ندیاں سک گئیاں، اوے ندیم شاکر دس دیاں شان اوندی، ہرے کنیاں صدیاں مک گئیاں، گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا، ناک سارا پیر کامل محمد مصطفیٰ۔ گنج بخش فیض عالم میرے آقا دی چال بھی اعلیٰ، ڈال بھی اعلیٰ، رفتار بھی اعلیٰ، گفتار بھی اعلیٰ، جذبات بھی اعلیٰ، خیالات بھی اعلیٰ، تاثرات بھی اعلیٰ، میرے آقا دے واقعات بھی اعلیٰ، معاملات بھی اعلیٰ۔ میں گل موک دی مکا دیواں، میرے آقا دی ازواج بھی پاک نے، میرے آقا دے بنین بھی پاک نے، میرے آقا دی بنات بھی پاک ہے، میرے آقا دا مکہ بھی پاک ہے، میرے آقا دا مدینہ بھی پاک ہے، میرے آقا دی پیدائش گاہ بھی پاک ہے، تے میرے آقا دی وفات گاہ بھی پاک ہے۔ گنج بخش فیض عالم ساری عمر کراؤ ختم ہونیاں نہیں، ساری عمر کراؤ ختم ہونیاں نہیں، صفتاں سونے محمد شان دیاں، اللہ دی قسم اٹھا کے کہنا وا علامہ احسان لئی ظہیر میرے نبی دی شان نو بیان کر دیاں اپنا جسم بم دے دھماکے اندر قربان کر گئے، میرے نبی دی شان اج بھی موجود ہے۔ علامہ حبیب الرحمن یزدانی چلے گئے، میرے نبی دی شان اج بھی موجود ہے۔ مولانا شریف الہ آبادی چلے گئے، میرے نبی دی شان اج بھی موجود ہے۔ محمد حسین شیخ پوری شیخ القرآن چلے گئے، میرے نبی دی شان اج بھی موجود ہے۔ اے دنیا مک جائے گی شان نہیں مکنا، کتاباں مک جانگیاں شان نہیں مکنا، اے ساری کل کائنات مک جائے گی پر میرے نبی دا شان نہیں مکنا۔ ساری عمر کراؤ ختم ہونیاں نہیں۔ آدم پیغمبر آئے، میرے نبی دی شان ادوں ہی موجود سی، آدم پیغمبر فوت ہو گئے واپس چلے گئے، میرے نبی دی شان اج بھی موجود ہے۔ موسیٰ کلیم اللہ آئے واپس چلے گئے، میرے نبی دی شان اج بھی موجود ہے۔ ابراہیم خلیل اللہ آئے، میرے نبی دی شان نو بیان کر دے رہے واپس چلے گئے، میرے نبی دی شان اج بھی موجود ہے۔ عیسیٰ نبی دنیا دے تشریف لے آئے نے، میرے نبی دی شان ادوں بھی موجود ہے۔ عیسیٰ نبی
زندہ آسمان تے چلے گئے میرے نبی دی شان آج بھی موجود ہے او کملیا قرب قیامت عیسیٰ نبی دوبارہ تشریف لے آن گے میرے نبی دی شان ادوں وی ہوئے گی سارے عمر کراؤ ختم ہونیاں نہیں سارے عمر کراؤ ختم ہونیاں نہیں صفتاں سونے محمد شان دیاں والضحا مکڑا واللیل زلفا والضحا مکڑا واللیل زلفا دسن صورتاں پاک قرآن دیاں لوکی پتھر مارل او دعا دے وے لوکی پتھر مارل او دعا دے وے اے تے شانہ نے مدنی سرکار دیاں اوے منوریاں دین والیو سارے پڑھو کلمہ تانگا رکھو مدینے نو جان دیاں صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطی جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیری اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئی دوستو بزرگوں نوجوان ساتھیوں اور سننے والی میری اسلامی روحانی ماں اور بہنوں تواڈے سامنے اللہ دے قرآن اندرو سورہ الرعد اس دی ایک آیت کریمہ تلاوت کی دیئے دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے میں ارادہ تے لے کر کے آیا سی کہ نبی پاک دی ولادت با سعادت نو بیان کرا اور نبی پاک دی دنیا تے آن دا مقصد مقاصد نبوت نو بیان کرا لیکن میرے تو پہلے میری جماعت دے عظیم خطبہ محترم جناب حضرت مولانا عبد الرحمن صاحب نے اور یاسر اکبر صاحب نے اور مولانا عبدالعظیم ربانی صاحب نے نعتہ نظمہ دے اندر ایک کافی کچھ بیان کر دیتا ہے تو میں پھر مائنڈ چینج کیتا ہن میں تواڈے سامنے اے بیان کرنا ہے کہ دکھاں دا علاج کیے کیونکہ ہر دوسرے تو تیسرا بندہ کسی نہ کسی پریشانی دے اندر ہے ایک گھر دے اندر 5 بیٹے نے تے انہاں چوں 2-3 پریشانی دے اندر نے فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اے دن ہمیشہ بدل کے آندے نے کدی خوشیاں کدی غمیاں کدی امیری کدی غریبی کدی سردیاں کدی گرمیاں کدی جوانی کدی بڑھاپا کدی فوتگیاں کدی پیدائشاں اللہ اکبر فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اے دن ہمیشہ پھر کے اس طرح لوگاں تے یاد نے ہمیشہ ایک جہا وقت نہیں ہوندا جیڑا سورج صبح نو طلوع ہوندا ہے او شاماں نو ٹر جاندا ہے جیڑا پیدا ہویا ہے او پیدا ہی مرن واسطے ہویا ہے ایک وقت آنا ہے انہیں دنیا چھڑ کے شہر خموشاں جتھے بڑیاں ہمارتاں والے پہنے جتھے زستم جیسے پہلوان پہنے جڑے اکھاں کھول دے نہیں منہوں بول دے نہیں کناں نال سن دے نہیں ہتھاں نال پکڑ دے نہیں پیراں نال چل دے نہیں کسے دی گل دا جواب نہیں دیندے ہر بندے نے مر کے اس قبرستان اندر قبراں دے اندر زیر زمین ہو جانا ہے اللہ کے دعا ہے کہ اللہ پاک سانو زندگی انج گزارن دی توفیق عطا فرمائے جویں نبی پاک دے صحابہ نے زندگیاں گزاریاں نے غور کریے بلا تمہید آ میرے مسلمان ویران امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرن والے آؤ حسنین کریمین دے نانا جان نل پیار کرن والے آؤ میرے نبی دے ادنا اشارے تے اپنا تن من دن اپنی کل کائنات قربان کرن والے آؤ اللہ دا قرآن بول اٹھیا حقیقت کھول اٹھیا تے موتی رول اٹھیا اللہ دا قرآن انج بیان کر دے اللہ زین آمنو وَتَطْمَئِنُّ قُلُوبُهُمْ بِذِكْرِ اللَّهِ
الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار خبردار تواڈی روح دی غذا مسیح کی اندر نہیں بلکہ اللہ دے قرآن اندر ہے، اللہ دے ذکر اندر ہے، قرآن دی تلاوت اندر ہے۔ فرمایا اللہ دے ذکر نال دلاں نوں اطمینان ملدا وے۔ آؤ میں دکھاں دے علاج وچ سب تو پہلا علاج بیان کراں۔ سب تو پہلا علاج ہے جدوں اللہ دا ذکر کرو گے اللہ تواڈے دکھ تے مصیبتاں نوں ٹال دے گا۔ اور حدیث پاک اندر موجود ہے، غور کریا جے، میرے آقا نے اعلان فرمایا، فرمایا ان العبد اذا اخطا خطیۃ نکتت فی قلبی سوداء۔ میرے نبی نے اعلان فرمایا جدوں کوئی آدم دا بیٹا غلطی کردا ہے، گناہ کردا ہے نا، اندے کولوں کوئی بھی گناہ سرزد ہوندا ہے، اللہ پاک دے دل اُتے ایک سیاہ نگ دا نقطہ لگا دیندے نے۔ اللہ اکبر کبیرہ، صحابہ کرام سوال کرتے نے وما جلا ہوا یا رسول اللہ، اے محبوب سونیا اگر ساڈے دل زنگ آلود ہو جاون، گناہاں دی وجہ ساڈے دل سیاہ ہو جاون، پھر انہوں ریک مار کیویں مارنا وے، اپنے دل نو صاف کیویں کرنا وے، اپنے دل نو پاک کیویں کرنا ہے۔ میرے آقا نے دو عمل بیان کیتے نے، فرمایا کثرت ذکر الموت و تلاوت القرآن۔ فرمایا دو کم کرنے نے، ایک تے موت نو کثرت نال یاد کرنا ہے، اور دوجا فرمایا اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنیاں نے۔ اللہ اکبر کبیرہ، اللہ جاندا دے ہاتھ بجیاں دی لاج رکھیا جے، موت نو یاد کریا جے۔ کدی کدی صبح دے ٹائم قبرستاناں اندر جایا کرو نا، کدی جا کر کے ویکھیا کرو نا، آ میرے ابو دی قبر ہے، آ مینوں لوریاں دین والی میری ماں دی قبر ہے، آ ساڈے پنڈ دے نمبردار دی قبر ہے، اے خطیب پاکستان دی قبر ہے، اے مولانا شریف صاحب دی قبر ہے، اے شیخ القرآن دی قبر ہے۔ فرمایا نہیتکم عن زیارت القبور فزوروا فإن تذکر الموتى۔ نبی پاک نے عورتاں نوں شروع اندر قبرستان اندر جان تو منع کیتا، پھر فرمایا کدی کدی عورتاں وی قبرستان اندر جایا کرن، کچیاں تے ویران قبراں نوں جو زیارت کرن گیاں، انہاں نوں اپنی موت یاد آ جائے گی۔ اللہ جاندا ہے موت کسے دا خیال نہیں کردی، میلا میلیاں دا، سجنا بیلیاں دا، او میلا میلیاں دا، سجنا بیلیاں دا۔ نبی پیر ولی امام زادے، او نبی پیر ولی امام زادے سنگ چھڑ گئے نے سجنا بیلیاں دا۔ او ایک دن ندیم شاکر میں بھی ٹر جانا، او ایک دن سنن والیو تساں بھی ٹر جانا، ایک دن سنن والیو اساں بھی ٹر جانا، کنڈا مار کے اینا بیلیاں دا۔ اللہ اکبر کبیرہ، مینوں یاد آیا میری جماعت دے عظیم شاعر مولانا عبدالعظیم ربانی صاحب نے میرے کول بیٹھے نے۔ اللہ اکبر کبیرہ، پچھلے مہینے 25 تاریخ نو انہاں دا جوان بھائی بھائی اعظم فوت ہو گیا۔ انہاں دی وفات تو تقریباً 3 دن پہلے اسی انہاں دے گھر اندر گئے ہاں، تقریباً 10 دے قریب علماء کرام سن، شعراء عظام سن، اسی اعظم صاحب دے کمرے دے اندر بیٹھے ہاں، اینج کر کے بیڈ تے بیٹھ کر کے اسی لائیو حمد و نعت بھی سنائیے، بڑے پیار تے محبت کرنے والا، اینج کر کے دل دا ٹیک ہویا، اینج کر کے 22 دن دا بچہ یتیم کر کے قبرستان اندر چلا گیا وے، آخرت دا مسافر بن گیا، ایک بچہ 2-3 سال دا وے۔ اللہ جاندا انہاں دی ماں ساڈی بھی ماں وے، اینج کر کے آنسو بہا رہی ہے، انہاں دی بیوی رو رہی ہے، بھائی عبدالعظیم آنسو بہا رہی ہے۔ تے میں انج بیان کرنا، موت نو یاد کریا کرو، ایتھے بندیا پرونا ہے تو آیا، پرونیاں نو جانا پیندا ہے، ایتھے بندیا پرونا ہے تو آیا، پرونیاں نو جانا پیندا ہے، ایتھے کسے وی نہ پکا ڈیرا لایا، پرونیاں نو جانا پیندا ہے، ایتھے کسے وی نہ پکا ڈیرا لایا، پرونیاں نو جانا پیندا ہے۔ پوچھ انہاں لوکاں کولو انہاں دا کی حال ہے، پوچھ انہاں لوکاں کولو انہاں دا کی حال ہے، جنہاں کولو ٹر گیا گبرو جوانے، انہاں
ਮਾਵਾਂ ਬੇ ਦੁੱਖ ਸੀਨੇ ਲਾਇਆ ਪਰ ਆਉਣਿਆਂ ਨੂੰ ਜਾਣਾ ਪੈਂਦਾ ਏ। ਪੁੱਛ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਮ ਰਬਾਨੀ ਕੋਲੋਂ ਇਹਨਾਂ ਦਾ ਕੀ ਹਾਲ ਏ, ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਟੁਰ ਗਿਆ ਆਜ਼ਮ ਜਵਾਨੇ, ਉਹਦੀ ਮਾਂ ਨੇ ਬੇ ਦੁੱਖ ਸੀਨੇ ਲਾਇਆ ਪਰ ਆਉਣਿਆਂ ਨੂੰ ਜਾਣਾ ਪੈਂਦਾ ਏ। ਮੈਂ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਮ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਦੀ ਵਾਲਦਾ ਨੂੰ ਪੈਗਾਮ ਦੇਵਾਂਗਾ, ਇਹ ਜਾਣ ਵਾਲੇ ਕਦੀ ਵੀ ਵਾਪਸ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਜਦੋਂ ਈਦਾਂ ਆਣਗੀਆਂ, ਖੁਸ਼ੀਆਂ ਆਣਗੀਆਂ, ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੀ ਵਫਾਤ ਯਾਦ ਆਏਗੀ, ਅੱਖਾਂ ਡੁੱਲ ਜਾਣਗੀਆਂ। ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਸਰਤ ਜ਼ਿਕਰਿਲ ਮੌਤ, ਜਦੋਂ ਮੌਤ ਨੂੰ ਕਸਰਤ ਨਾਲ ਯਾਦ ਕਰੋਗੇ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਜ਼ੰਗ ਆਲੂਦ ਸਾਫ਼ ਕਰ ਦੇਗਾ, ਤੁਹਾਡੇ ਦਿਲਾਂ ਦੀ ਮੈਲ ਕੁਚੈਲ ਖਤਮ ਹੋ ਜਾਏਗੀ। ਵਾ ਤਿਲਾਵਤੁਲ ਕੁਰਾਨ, اور قرآن دی کثرت نال تلاوت کرو گے اللہ تواڈے دلاں نوں وی صاف کر دے گا، اللہ تواڈے دکھ تے درداں تکلیفاں نوں وی دور فرما دے گا۔ ساڈے کول قرآن حدیث جو ہے، ساڈے کول قرآن حدیث جو ہے، اسی ہور کتاباں کیوں پڑھیے؟ ساڈے کول قرآن حدیث جو ہے، ساڈے کول قرآن حدیث جو ہے، اسی ہور کتاباں کیوں پڑھیے؟ ساڈا مرشد کملی والا ہے، ساڈا مرشد کملی والا ہے، کسے ہور نو مرشد کیوں پڑھیے؟ آقا نے چیزاں دو دتیاں، آقا نے چیزاں دو دتیاں، قرآن تے سنت پیاری ہے، قرآن تے سنت پیاری ہے، اے تے عمل کمال لینا، اینا تے عمل کمال لینا، فرمان حبیب غفاری، اے رستہ جنت جاندا اے، اے رستہ جنت جاندا اے، ایویں کھوبے دے وچ کیوں وڑیے؟ ساڈے کول قرآن حدیث جو ہے، ساڈے کول قرآن حدیث جو ہے، اسی ہور کتاباں کیوں پڑھیے؟ کسے گل وچ رولا پے جاویں، کسے گل وچ رولا پے جاویں، اے اللہ نے فرمایا اے قرآن حدیث نا کولوں تسی مسئلہ حل کرایا جے، جد کول قرآن حدیث ہوئے، جد کول قرآن حدیث ہوئے، جد کول قرآن حدیث ہوئے، ایویں جھوٹ لڑائیاں کیوں لڑیے؟ ساڈے کول قرآن حدیث جو گئے، اسی ہور کتاباں کیوں پڑھیے؟ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن فرمایا اللہ دے ذکر نل اللہ تواڈے دکھ مٹا دے گا، تواڈیاں مصیبتاں دور کر دے گا۔ اے دکھاں دا بہترین علاج ہے اللہ دا قرآن بھی اللہ دا ذکر ہے، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، اور نماز بھی اللہ دا ذکر ہے، اتلو ما اوحی الیک من الکتاب واقیم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ اے نماز بھی پڑھیا کرو، قرآن دیاں تلاوتاں بھی کریا کرو، اللہ دی قسم اللہ دکھ تے تکلیفاں ساریاں دور فرما دے گا۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، مسلمان قرآن دے نیڑے آؤ، تے قرآن دے نال آیاں بہاراں، میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، کلام خدا نو
جناسی نے لایا او نالی رحمت ہزارہ ہزارہ. خدا را توجہ کرے آج میں اتنا بڑا خطیب نہیں، ادیب نہیں، شاعر نہیں، واعظ نہیں، لیکچرار نہیں، مورخ نہیں، طریق دان نہیں گا. اللہ اکبر کبیرہ. میں لاہوروں چل کر کے آیا وا، اوے منوریا دے رہن والیا میں تیرے سامنے اللہ دا قرآن سنان آیا وا، میں نبی دا پیغام پہنچان آیا وا، میں سنت دا سبق سنان آیا وا، میں دکھاں دا لاڑ دسن واسطے آیا وا. آؤ میں دوسرا عمل بیان کرنا چاہنا وا جن دی وجہ تو اللہ دکھ بھی ٹال دے گا، اللہ تکلیفاں دور کر دے گا، پریشانیاں دور کر دے گا. فرمایا او کیڑا عمل ہے؟ نبی پاک دی ذات کثرت نال درود پڑھن والا عمل ہے. حضرت ابی بن کعب رضی اللہ عنہ عظیم قاری نے میرے پیغمبر دا عظیم صحابی اے میرے آقا دے کول آیا تے کہن لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب سونیا آج میں ایک مسئلہ پوچھنے واسطے ہیں. فرمایا جی میرے پیاریا مسئلہ پوچھنا. کہندا اللہ دے محبوب پیغمبر میں اپنا ایک ٹائم ٹیبل بنایا ہے، میں 24 گھنٹیاں دے اندر انج سمجھو کہ ایک خاص وقت رکھیا ہے، ایک گھنٹہ میں اللہ کو دعاواں کرنا وا، میں اللہ کو اولاد دا سوال کرنا، میں اللہ کو رزق دا سوال کرنا، میں اللہ کو خوشحالیاں دا سوال کرنا، میں اللہ کو رحمتاں دا سوال کرنا، میں اللہ کو برکتاں دا سوال کرنا. لیکن میں اس دعا دے اندر تواڈی ذات تے کچھ درود بھی پڑھ لینا. نبی پاک نے فرمایا اگر درود دا ٹائم زیادہ کر لویں فہو خیر اللہ کا، اے تیرے واسطے بہتر ہے. کہندا محبوب سونیا انج سمجھو میں 15 منٹ درود پڑھاں گا اور 45 منٹ پڑھنے واسطے دعاواں کراں گا. فرمایا ٹھیک ہے لیکن اگر درود دا ٹائم زیادہ کر لویں فہو خیر اللہ کا، اے تیرے واسطے بہتر ہے. کہندا میں آدھا گھنٹہ درود پڑھاں گا، آدھا گھنٹہ اپنے واسطے دعاواں کراں گا. فرمایا ٹھیک ہے لیکن درود دا ٹائم زیادہ کر لے فہو خیر اللہ کا، اے تیرے واسطے بہتر ہے. کہندا میں تے نہیں سے 45 منٹ درود پڑھاں گا، صرف 15 منٹ اپنی ذات واسطے سوال کراں گا. میرے آقا نے فرمایا گل ٹھیک ہے لیکن درود دا ٹائم زیادہ کر لے. اے کہندا سونیا گواہ ہو جاؤ میں جنی دیر بھی دعا کراں گا میں تواڈی ذات دے درود ہی پڑھاں گا. میں اپنے واسطے اولاد دا سوال نہیں کرنا، میں رزق دا سوال نہیں کرنا، میں بیماریاں تو شفا دا سوال نہیں کرنا، میں خوشحالیاں دا سوال نہیں کرنا، میں برکتاں دا سوال نہیں کرنا، میں رحمتاں دا سوال نہیں کرنا. اے محبوب سونیا میں تواڈی ذات دے درود ہی پڑھدا رہاں گا. تے میرے نبی نے تاریخی جملہ بولے آوے، آپ نے فرمایا زن تکفا ہموں کا و یغفر لک ذنبوں کا. فرمایا میرے اس پیارے صحابیہ اگر میری ذات 24 گھنٹیاں دے اندر جدو ٹائم ملے درود پڑھے گا میں اللہ دا نبی گواہی دے رہا ہاں، میں تاریخی جملے بولے ہاں. زن تکفا ہموں کا، اللہ تیری زندگی دے سارے غماں تے دکھاں نوں دور فرما دے گا. فرمائی زن تکفا ہموں کا، اللہ تیرے سارے غم تے پریشانیاں تے دکھ مٹا دے گا. وَيُغْفَرُ لَكَ ذَنْبُكَ، اللہ پاک تیرے سارے گناہ بھی معاف کر دے گا. اے درود پڑھن والا عمل اینا پیارا ہے جدو درود پڑھاں گے ساڑے دکھاں دا علاج ہوئے گا، اللہ مصیبتاں ٹال دے گا، پریشانیاں ختم کر دے. پھر میں کیوں نہ کہاں بیلیاں حضور دیاں محفلاں سجایا کر، بیلیاں حضور دیاں محفلاں سجایا کر، بیلیاں حضور دیاں محفلاں سجایا کر. دن رات آقا تے درود تو پہنچایا کر، کر رہن گیاں صدا خوشحالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں. الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب. خدا را توجہ کرے، موضوع طویل وقت قلیل ہے، میں بڑے پیار تے اختصار نال بیان کرنا چاہنا وا اور میں قیمتی گلاں تواڈی جھولی دی زینت بنانا چاہنا وا تاکہ ساڈا ٹائم ضائع نہ ہوے، اسی کچھ لے کر کے مسجد دے اندر ہو جائیے. اللہ ساڈیاں زندگیاں خوشحال بنا دے گا. اور میں تیسرا عمل بیان کرنا چاہ رہا وا، غور کرے نا نبی پاک نے فرمایا من لزم الاستغفار، من لزم الاستغفار جعل اللہ له من کل
ذیک مخرجا ومن کل ہم فرجا ورزقہ من حیث لا یحتسب۔ انشاءاللہ ذمہ دار خطیباں میں اس خطیب ترانی جڑا سٹیج تے بیٹھ کے جگتا سنان والا لوکاں دے سامنے ڈائیلاگ بولن والا اے بہتا گلاں کرنا نا میں سٹیج نو پاک کرنا چاہنا وا ایہو جے مولویاں دے کولو اپنی جان بچا لیا کرو سجیدہ علماء نو سنو جڑے قرآن و حدیث دی گل کردے نے اللہ دے پیغمبر دی حدیث دی گل کردے نے کوئی قیمتی گلاں بیان کرنے والے تاکہ اسی گناہاں تو بچ جائے اللہ سانو نیکیاں کرن دی توفیق عطا کر دے اور میں جڑا بندہ استغفار نو لازم پکڑ لیندا وے جڑی بھی محفل اندر بیٹھا کہندا ہے استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ اے دعا پڑھ جا اے نہیں پڑھ لوے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اللہ تیرا بندہ گناہگار سیاکار پلنار لیکن تیری رحمت دا طلبگار اللہ اپنے بندے لی جولی اپنی رحمت نال مالا مال فرما دے استغفار کرو فرمایا من لازم الاستغفار جعل اللہ لہو من کل ذیک مخرجا جدو تو استغفار نو لازم پکڑو گے نا اللہ توانو ہر تنگی تو کشادگی عطا فرمائے گا ہر تنگی جو نکلن دا رستہ عطا فرمائے گا ومن کل فج ومن کل فرمایا من کل ذیک مخرجا ومن کل ہم فرجا ہر قسم دے غم تے تکلیف تے دکھ تے پریشانی تو اللہ نجات عطا فرمائے گا میں تے معافی دا مولا طلبگار ہاں میں تے معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں یار پیسے نہ دیو لیکن کم از کم اچھی آواز نہ سبحان اللہ تے پڑھو سارے اچھی آواز نہ کہو سبحان اللہ ایک باری ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ میں تے معافی دا مولا طلبگار ہاں میں تے معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں تو تے مولا غفور الرحیم بڑا تو تے مولا غفور الرحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا تو تے مولا غفور الرحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میری بخشش چکر میری بخشش چکر میں خطا کار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں من لزم الاستغفار جعل اللہ لہ من کل ذیک مخرجا ومن کل ہم فرجا ورزقہ من حیث لا یحتسب جڑا بندہ استغفار کرے گا اللہ ہر تنگی تو آسانی دا رستہ مہیا کرے گا اللہ ہر غم تو نجات دے گا ہر دکھ تو نجات دے گا ورزقہ من حیث لا یحتسب اللہ اس جگہ تو رزق عطا کرے گا جتے بندے دا وہم و گمان بھی نہیں ہوئے گا فرمایا استغفار دکھاں دا علاج اللہ اکبر کبیرہ اندی بنا تو اللہ دکھ تے مصیبتاں اے سارے ٹال دے گا خوشحالیاں عطا کر دے گا اللہ اکبر اے غور کرے آرے اللہ اکبر کبیرہ امام حسن بصری رحمت اللہ علیہ ایک عظیم محدث گزرے آوے این کر کے طلباء کرام نو حدیث دا سبق پڑھا رہے آوے اے سارے طالب علم سامنے بیٹھے نے کالا کال اللہ و کال رسول دیاں صدامہ بلند ہو رہی نے این کر کے پنڈ دا ماحول ہے این کر کے طلباء اندام نو اے لڑکیاں نو طلباء نو بچیاں نو قرآن و حدیث دی تعلیم دے رہے آوے ایک پینڈو جیا بندہ دیہاتی آدمی آگے کہنے لگا امام صاحب جی میں دعا کروان واسطے آیا فرمایا کی گالے کہنے لگے امام صاحب جی دعا کرو اللہ میں بڑا غریبہ کنگالا کر دی ہو گیا اللہ میں نو مال عطا کر دے اللہ میں نو رزق عطا کر فرمایا
استغفراللہ پڑھیا کرے. اے بندہ چلا گیا. ایک اور بندہ کہندا امام صاحب دعا کرے آجے اللہ مینوں بیٹا عطا کر دے. فرمایا استغفراللہ پڑھیا کرنا. ایک بندہ اور آیا وے کہندا امام صاحب دی دعا کرو نا جدوں باغاں دا پھل پک جاندا وے این کر کے کدی زلزلہ آندا وے کدی سیلاب آ جاندا ہے اے سارا باغاں دا پھل تباہ و برباد ہو جانا. قحط سالیاں پی گئیاں نے. دعا کرو اللہ باغاں دے پھل نوں وی قائم رکھے. ایک اور بندہ کہندا امام صاحب دعا کرو نا اللہ آسمان تو بارشاں دا نزول کرے. اے چار پانچ بندیاں نے آ کے الگ الگ سوال کیتا تے امام صاحب ساریاں نوں کہن لگے پڑھیا کرو استغفر اللہ ربی من کل ذنب. اے دعا کریا کرو نا واتوب الیہ. اے ساریاں نوں اکو ہی نسخہ دتا وے اکو ہی عمل دسیا وے. اے بندے چلے گئے تے طلباء سوال کردے نے استاد جی انہاں بندیاں نے الگ الگ سوال کیتا ہے تے ساریاں نوں اکو ہی اللہ اکبر نسخہ دتا جے اکو ہی عمل دسیا جے ساریاں نوں اکو ہی دعا دسی جے کہ استغفر اللہ پڑھنا ہے. فرمایا میرے طلباء کیا اللہ دا قرآن نہیں پڑھیا؟ اللہ دا قرآن کہندا ہے وَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. فرمایا حضرت نوح پیغمبر نے اپنی امت نو کیا دی اللہ کو استغفر اللہ معافیاں منگو گے جدو معافیاں منگو گے اللہ بڑا غفور الرحیم ہے تواڈے گناہ معاف کر دے گا. فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا. اللہ آسمان تو موسلا دار بارشاں دا نزول کرے گا استغفر اللہ دی برکت نال. وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ اللہ پاک تانوں بیٹے بھی عطا کرے گا اللہ پاک تانوں رزق بھی عطا کرے گا. وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ اللہ تانوں باغات بھی عطا کرے گا. وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اللہ تہاڈا نہری نظام بھی بہترین فرما دے گا. یعنی استغفر اللہ دی وجہ تو اللہ دکھ ٹال دے گا اللہ اولاد عطا کرے گا اللہ رزق عطا کرے گا اللہ آسمان تو بارشاں دا نزول کرے گا اللہ تواڈی زندگی دے سارے گناہاں نوں بھی معاف فرما دے گا. فرمایا استغفر اللہ پڑھیا کرو. اللہ اکبر. سب تو پہلا کم کیے دکھاں دا راج اللہ دا ذکر کرنے. دوسرا کم نبی پاک دی ذات دے درود پڑھنے. تیسرا کم استغفر اللہ پڑھنے. اللہ اکبر کبیرہ. اور چوتھا عمل بیان کرا پھر اپنی بات نو ختم کر دیا. غور کریا جے میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا میری امت لوکاں نو نیکی دا حکم کر دے رہا جے لوکاں نو گناہاں تو روک دے رہا جے امر بالمعروف نہی عن المنکر اس فریضے نو ادا کریا جے. جدو یہ فریضہ ادا کرو گے پھر کی ہوئے گا اللہ تواڈیاں دعاواں قبول کرے گا اللہ تواڈوں خوشحالی عطا کرے گا. لیکن میرے نبی نے فرمایا اے میری امت دے لوگو میرے صحابہ یاد کر لیا جے ایک وقت میری امت دے نے انج آئے گا والذی نفسی بیدہ لتامرن بالمعروف ولا تنہون عن المنکر او لا یوشکن اللہ ان یبعث علیکم عذابا من عندی ولو ثم لا تدعون ولا یستجاب لکم. فرمایا میری امت جو لوگاں نوں نیکی دا حکم کرنا چھڑ دے گی گناہاں تو روکنا چھڑ دے گی پھر رو رو کے دعاواں کرن گے اللہ انہاں دیاں دعاواں قبول نہیں کرے گا. ان یبعث علیکم عذابا من عندی اللہ آسماناں تو عذاباں دا نزول کرے گا. کدی ظالم حکمراناں دی شکل اندر عذاب آئے گا کدی زلزلے دی شکل اندر عذاب آئے گا کدی سیلاب دی شکل اندر عذاب آئے گا کدی مال دے جاناں دی کمی اندر اللہ پاک اے کمی کر کے موتاں دے کے اے باغ نو تباہ و برباد کر کے بحران لے آ کر کے اللہ عذاب بھیجے گا. میں سوال کرنا منوریا دے رہنے والے ہو کیا اے سارے عذاب اسی ویکھے نے کہ نہیں؟ ظالم حکمران بھی اسی ویکھ لینے جڑے کہندے اللہ اکبر کہ غلط قسم دے قانون سندھ اسمبلی اندر لے آ کر کے پاس کران دی کوشش کر دے پے نے. اللہ اکبر کبیرہ. مہنگائی دا عوام دا لک ٹوٹ گیا عوام رو رہی ہے تے حکمران کہندے گھبرانا نہیں پریشان نہیں ہونا کدو پریشان ہو جدو قبر اندر چلے جاواں گے. اے ساریاں نو اللہ اکبر این کر کے ظلم دی چکی تے مہنگائی دی چکی اندر پیس کر کے رکھ دیتا گیا وے. گاہے بگاہے اللہ اکبر زلزلے بھی آندے نے این سیلاب بھی آندے نے. ایندی اکو ہی وجہ ہے اسی صحیح معنیاں دے اندر نیکی دا حکم کرنا چھڈ دیتا ہوئے لوکاں نو گناہاں تو روکنا ہی چھڈ دیتا ہوئے. کنیاں گھراں دے اندر
बाप अपनी जिंदगी दे अंदर अपनियां बेटियां दा हक मार के अपने पुत्रां दे नाम करके चला जांदा है, ये जुल्म नहीं। अज अल्लाह अकबर कबीरा किसी दी बेटी दे घर दे अंदर कोई चोर आए, डाकू आ जाए, उन्हां समान लुट के ते पूरा पिंड खड़ा हो जाएगा, यार इस अल्लाह वाली इस औरत ते जुल्म हो गया, डाकू ने आकर के इनका समान लुट लिया वे, इनके घर का समान चोरी हो गया वे, इनके रिश्तेदार भी खड़े होंगे, इनके भरा भी नाल खड़े होंगे, ये बड़ा जुल्म हो गया। लेकिन मैं उन्होंने की कहा, जिस बेटी का बाप जुल्म करके अपनी बेटी का हिस्सा अल्लाह ने मुकर्रर किया है, उनका चोर ते डाकू बन करके अपनी बेटी का हिस्सा खो करके अपने पुत्रां नूं देवे। मैं कहूँगा चोर नाल वड्डा डाकू है बाप है। अल्लाह अकबर कबीरा, ये सब तो वड्डा जालिम है। अगर कोई आंडी गवांडी आ करके उनका माल चोरी करे, असीं उनके खिलाफ खड़े होवांगे, लेकिन बाप के खिलाफ कौन खड़ा होए? पुत्र ते अल्लाह अकबर कबीरा वो भैनां नूं अदालतां दे धक्के दवा करके ये जुल्मो ज़्यादती करदे ने, वे आसमानां तो अजाब ना आए ते की आए। अल्लाह अकबर कबीरा, ये नुमानियां नूं इन्हां दे हक ना मारिया करो, ये बहुत वड्डा जुल्म है। मेरे पैगंबर दी आमद दा मकसद भी एहो सी कि लोग अपनियां बेटियां नूं जिंदा दफन करने वाले, मेरे आका ने फरमाया ना ना, बेटियां नूं जिंदा दफन नहीं करना, इन्हां बेटियां नूं माले विरासत दे अंदर तकसीम कीता जांदा। फरमाया ना ना, बल्कि इन्हां वास्ते विरासत दा हिस्सा अल्लाह ने मुकर्रर कीता है। मैं बेटियां दा पासबान बन के आया, मैं यतीमां दा मुहाफिज बन करके आया, मैं दुखी लोगों दे दुख नूं वंडन वास्ते आया, मैं अल्लाह दी रहमत दा पैगाम लेकर के आया। फिर मैं क्यों ना एक जुमला बोला, जिन्हां ने बेटियां ते जुल्म कीता फिर अल्लाह दे अजाब ही आवणगे, रहमतां नहीं आणगियां। शायर इंज बयान कर दे, ए ना जुल्म गुजारो लोगो, ए ना कहर गुजारो लोगो, तियां कुख दे विच ना मारो लोगो, ए ना जुल्म गुजारो लोगो, ए ना कहर गुजारो लोगो, तियां कुख दे विच ना मारो लोगो, ए ते रब दी रहमत बन के आउंदियां ने, पुत वंडान ज़मीनां तियां दुख वंडाउंदियां ने, ओ पुत वंडान ज़मीनां तियां दुख वंडाउंदियां ने। नाल मशीना टुकड़े टुकड़े करके सुट देना, नाल मशीना टुकड़े टुकड़े करके सुट देना, किसे कले नो खिड़न तो पहले ही पुट देना लोगो, ए ना जुल्म गुजारो लोगो, तियां कुख दे विच ना मारो लोगो, ए ते रब दी रहमत बन के आउंदियां ने, पुत वंडान ज़मीनां तियां दुख वंडाउंदियां ने। ओ ती बन के जिंदगी दे विच कई किरदार निभाउंदी ए, ओ ती बन के जिंदगी दे विच कई किरदार निभाउंदी ए, कदी भैन कदी बीवी ते कदी मां खवाउंदी ए, कदी भैन कदी बीवी ते कदी मां खवाउंदी ए। जे मापे होन दुखां विच केरे, जे मापे होन दुखां विच केरे, पुत्र 100 वारी मुंह फेरे, जे मापे होन दुखां विच केरे, पुत्र 100 वारी मुंह फेरे, तियां फिर भी मापियां दे घर भजियां आउंदियां ने, पुत वंडान ज़मीनां तियां दुख वंडाउंदियां ने। अल्लाह जानदा मैं इन्ने घरां नूं जानना वा, जिन्हां दियां भैणां ने भरावां कोलों माल मंगिया होए, अपना हिस्सा मंगिया होवे ते ज़ालम भरा बोल के बोलियां मार देने। अगर मेरी भैन हिस्सा लैना ही ते मेरा दरवाजा तेरे वास्ते बंद है। उन्होंने भैनों वास्ते उन्होंने दरवाजियां नूं बंद कर दिता। जिन्ना घरां दे अंदर ये अपने माँ बाप नाल लाड़ दे प्यार नाल इन्ना बचपन गुजारे आवे, वो ऐडे ज़ालम भरा ने भैनों दे हिस्से मार करके नबी पाक दा दिल भी दुखा रहे ने, अपनी आखरत भी तबाह बर्बाद कर देने। हाथ जुड़ियां दी लाड रखिया जे, भैनां ते जुल्म ना करिया जे, हमसायां ते जुल्म ना करिया जे, मापियां ते जुल्म ना करिया जे। मैं ते गल मुकदी मुका देवां अल्लाह दी कसम, जानवरां ते भी जुल्म ना करिया जे, वरना अल्लाह दे अजाब नाज़िल होणगे। जे मापे होन दुखां विच केरे, जे मापे होन दुखां विच केरे, पुत्र 100 वारी मुंह फेरे, तियां फिर भी मापियां दे घर भजियां ही आउंदियां ने, पुत वंडान ज़मीनां तियां
दुख वंडांदियां ने पुत वंडान ज़मीनां तियां दुख वंडांदियां ने ओ बेनतियां दे खानदान किवें अगे टोरोगे ओ बेनतियां दे खानदान किवें अगे टोरोगे कौन जमेगा पुत ते किथे रिश्ते जोड़ोगे एनू नबी वली वडियाया एनू नबी पीर वडियाया एनू नबी वली वडियाया एनू नबी वली वडियाया दुनिया दे मेजमान वधाया फिर भी पैरां दी गे जुत्ती फिर भी पैरां दी गे जुत्ती क्यों अखवांदियां ने पुत वंडान ज़मीनां तियां दुख वंडांदियां ने मेरे नबी ने ऐलान फरमाया है अल्लाहु अकबर कबीरा फरमाया अमर बिल मारूफ व नही अनिल मुनकर लोकां नूं नेकी दा हुक्म करना है गुनाहां तो रोकना वे जदों इंज दा काम होएगा अल्लाह तुहाडियां दुआवां कबूल कर लवेगा अल्लाह तुहाडे दुख ढाल देवेगा अल्लाह तुहाडियां मुसीबतां खत्म कर देवेगा लेकिन जदों उम्मत दे काम करेगी अमर बिल मारूफ दा फरीदा छड़ देवेगी व नही अनिल मुनकर दा फरीदा छड़ देवेगी इन्हां ते अजाब नाज़िल होणगे ये लोग भैणां दा हक मारनगे बेटियां दा हक मारनगे मापियां दा हक मारनगे हमसायां दा हक मारनगे जानवरां दा हक मारनगे जदों ये सारे हक मारनगे फिर अल्लाह दे अजाब आवणगे रहमतां दा नज़ूल नहीं होएगा अल्लज़ीना आमनू व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाह अला बिज़िक्रिल्लाह तत्मइन्नुल कुलूब फरमाया अल्लाह दे जिक्र दे अंदर इत्मीनान है दिलां नूं सुकून मिलदा है अल्लाह पाक दिलां नूं हरिया भरिया कर देगा आखिरी जुमला बोलिए ते बात खत्म करिए तुहाडे ज़ौक ते शौक नूं वेख करके कहोगे कारी साहब बड़ियां सख्त गल्लां कीती जांदे ने हुण तुहानूं थोड़ा जिहा हसा भी देईए ए मक्के ते मदीने दी शान अंदर दो जुमले ते अपनी बात नूं खत्म करिए हुण तुसीं जोर लगा लो कि सुभान अल्लाह नहीं कहना उस रब ने उस मालिक ने मैनू खतीब बनाया है इंशाअल्लाह तुहाडा तन भी बोलेगा मन भी बोलेगा तुहाडे ढिड अंदर लुकी सुभान अल्लाह इंशाअल्लाह बाहर आएगी उस मालिक दी तवीना गौर करिया जे मक्के दियां सोहणियां रातां मक्के दियां सोहणियां रातां क्या बातां ने बाजार दियां नहीं रौची आवाज़ नाल कह सुभान अल्लाह अल्लाह तुहानू मक्का भी विखाए मदीना भी विखाए कह दियो सुभान अल्लाह नहीं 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 जरा हाथ उठा के कह सुभान अल्लाह मक्के दियां सोहणियां रातां मक्के दियां सोहणियां रातां क्या बातां ने बाजार दियां ओ विच हरम नमाज़ां पढ़दे रहे ए नज़म मैं मक्के अंदर बैठ के लिखी है ओ विच हरम नमाज़ां पढ़दे रहे सोने रब नू राजी कर दे रहे ओ विच हरम नमाज़ां पढ़दे रहे सोने रब नू राजी कर दे रहे इमाम काबा जद कुरान पढ़े इमाम काबा जद कुरान पढ़े क्या बातां ने अंदाज दियां मक्के दियां सोहणियां रातां क्या बातां ने बाजार दियां मक्के दियां सोहणियां गलियां क्या बातां ने बाजार दियां ओ विच मक्के गलियां चलदे रहे ओ विच मक्के गलियां चलदे रहे पहाड़ां दे उत्ते चढ़दे रहे जबले सौर बड़ाई सोहना है जबले सौर बड़ाई सोहना है क्या बातां ने फिर गार दियां मक्के दियां सोहणियां रातां क्या बातां ने बाजार दियां मक्के दियां सोहणियां गलियां क्या बातां ने बाजार दियां ओ एक कोना रुकनी जमानी छड़नी कोई चीज नहीं ओ एक कोना रुकनी जमानी आका दसे एक निशानी एक कोना रुकनी जमानी आका दसे एक निशानी मुकाम इब्राहिम भी सोहना है मुकाम इब्राहिम भी सोहना है क्या बातां नफल दान दियां मक्के दियां सोहणियां रातां क्या बातां ने बाजार दियां विच काबे पत्थर काला है ना हजरे असवद प्यारा है
او وچ کعبے پتھر کالا ہے نہ حجر اسود پیارا ہے سونے آقا اس نو چومیا ہے ہر صحابی اس نو چومیا ہے سونے آقا اس نو چومیا ہے کیا باتاں اس دی شان دیاں مکے دیاں سونیاں راتاں کیا باتاں نے بازار دیاں مکے دیاں سونیاں گلیاں کیا باتاں نے بازار دیاں ایک کنویں دی عجب کہانی ہے ایک کنویں دی عجب کہانی ہے جندہ آب زمزم پانی ہے او ایک کنویں دی عجب کہانی ہے جندہ آب زمزم پانی ہے سونے آقا پانی پیتا ہے ہر حاجی پانی پیندا ہے ہر صحابی پانی پیتا ہے سونے آقا پانی پیتا ہے کیا بات ہے اس دی شان دیاں مکے دیاں سونیاں گلیاں کیا باتاں نے بازار دیاں اے ندیم شاکر نظم بنائیے اے شاکر نظم بنائیے آج جلسے وچ سنائیے اے شاکر نظم بنائیے آج جلسے وچ سنائیے اے مجمع بڑائی سونا ہے اے مجمع بڑائی سونا ہے کیا باتاں سنان دیاں مکے دیاں سونیاں راتاں کیا باتاں نے بازار دیاں آخری جملہ وچ جلسے کیمرہ لایا ہے وچ جلسے کیمرہ لایا ہے بلال کنگن پور تو آیا ہے وچ جلسے کیمرہ لایا ہے آصف کنگن